حضرت عبداللہ ابن حذافہ سہمی رضی اللہ تعالیٰ عنہ سرکار میرے نبی سرکار دے صحابی نے حضرت پاک عمر بن خطاب دا دور مبارک کے عبداللہ ابن حذافہ سہمی رضی اللہ تعالیٰ عنہ سرکار بادشاہ روم قیصر دے کول گرفتار ہو گئے. حضرت عبداللہ ابن حذافہ سہمی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو روم دا بادشاہ قیصر آکھن لگا آندہ اے عبداللہ نبی سرکار دا کلمہ چھڑ دے تینو ادھی بادشاہی دیوانگا. نبی پاک سرکار دے صحابی حضرت عبداللہ ابن حذافہ سہمی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جواب دیتا فرمایا تو تے ادھی بادشاہی دا لالچ پیا دینا ہے تیرے کوڑ ہے روم دے چون چپیاں دی بادشاہی ہے اے چون گٹھاں دا تیرا ملک ہے جس ملک دی ادھی بادشاہی دے کے تو میں نو خریدنا چاہنے میں اس نبی دا غلامہ اس سوہنے دا غلامہ اگر تو پورے عرب عجم دیاں بادشاہیاں لیا کے میرے قدمہ چھٹ دے میں تاوی حضور نال غداری نہیں کرن لگا واسطے بھی حضور نال بے وفائی نہیں کرن لگا. انہیں بادشاہ روم قیصر نے حضرت عبداللہ ابن حذافہ سہمی نو بڑا ڈرایا آندہ تینو مار دیاں گا جان نکل جائے گی پیشاں تیرے بال بکھے مر جانے نے جویں سانو ڈرایا دھمکایا جاندہ سانو جویں تانے دیتے جاندے نے کوئی تھوڑیاں نوکریاں دا کی بنے گا میں جواب دیتی جاواں اے ظالموں یزید دے نال لگن والے بھی یہی گل کردے سن پاک حسین نال اسی دی وچوں تہاڈے نال حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو ملوگے میں یاکتے ہوندے سن اے حسین ابن علی اسی وچو دوڑے نال سمجھا کرو تنخواہ دا مسئلہ ہے یزید تنخواہ دیندہ ہے آپ سرکار نے پاک حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار و سلام اللہ علیہ میرے نبی سرکار دے نواسے نوی عمر بن سعد ورگیاں جدو ڈرایا انہاں کیا اے حسین کیوں میدان کربلا وچ آ گیا ہے جان ٹر جاوی دی پیساں ہٹ جا میرے پاک حسین نے فرمایا اے سنو حسینی خون کے ہو جائے ہندے نہیں حسینی کدی وکدے نہیں حسینی حضور نے دین نال غداری نہیں کر دے میرے پاک حسین سرکار نے عمر بن سعد نو فرمایا تو کی سمجھا با اساں موت تو ڈر جانے تو سانو موت تو ڈرا کے دین تو پیساں ہٹا لینے فرمایا نانا تو سانو موت تو نہیں ڈرا سکنا وے اساں جس نبی دا کلمہ پڑھیا ہے میں اس نبی دا نواسا واں جس نبی ساری زندگی غیران دے سامنے جھکنا سکھے ہی نہیں او نبی سانو بھی سبق دے کے گئے نے اصل زندگی اوہی زندگی ہوندی ہے جڑی حضور دے دین آستے موت آ جاوے بڑے لوگا مشورے دیتے جدو فیض آباد دھرنا دیتا تحریک لبیک یا رسول اللہ نے بڑے لوگا مشورے دیتے ہو پیچھا ہٹ جاؤ لیکن لبیک کھڑے ہو دو بھی آنکھ دے سن اصل زندگی یہی زندگی ہے جڑی حضور دے دین آستے موت آ جاوے اسائے تو ہلنا نہیں او نوجوان جڑے فیض آباد دھرنے دے اندر شامل ہوئے سن انہاں نو راتی ویکھو تاوی نعرہ مار دے نے سویرے ویکھو تاوی سارے آندے نے لبیک یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اصل زندگی وہی زندگی ہے جڑی حضور دے دین آستے موت آ جاوے اساں 75 سال غیرہ دی جھوڑی اچ بیٹھے رہے انہاں نو ووٹ دیتے انہاں دے نال سنگتاں رکھیاں انہاں دے نال یاریاں رکھیاں سمجھا کرو مولوی صاحب ساڈے نال انہاں دی بھی رشتہ داری ہے انہاں دے نال بھی ساڈے تعلقات نے ساڈے گھروں بندہ ٹکر کھا
کے بھوکدا صدیق اکبر نو پیا ہوندا ہے ساڈے ہوٹل تو ساڈی چاہ پی کے بندہ پاک عمر دے خلاف بھوکدا پیا ہوندا ہے ساڈا پیر ساڈے سامنے روٹی کھا کے حضرت معاویہ پاک دے خلاف پہ بھوکدا ہوندا ہے ایہو جہا کمزور ایمان والا مسلمان او ہمیشہ پیچھے رہ جاندا ہے اگے اوہی جاندا ہے جیڑا خالد بن ولید ورگا موت دی اکھ وچ اکھ پا کے گل کرے ساری زندگی میدان جہاد دے اندر گزاری ہے ساری زندگی میدان جہاد دے اندر رہاواں حضرت خالد بن ولید دا آخری وقت آیا آپ نے فرمایا ساری زندگی جہاد دے اندر گزاری ہے اودوں تو میرے سامنے نہیں آئی آج خالد نو کمزور ویکھ کے موت تو بستر تے آ گئی ہے موت دی اکھ چک پا کے صدیاں بعد یہ گل کیتی ہے تے خادم حسین رضوی کیتی ہے سارے بندے قسم خدا بابا کدی آکھدا ہوندا سی ایک کافر تواڈے اصلے تو نہیں ڈردے خادم حسین رضوی دے بول تو ڈردے نے او دو انج محسوس ہوندا سی بابا جو ہویا تے بس بالا ہی اتنا چڑھ جاندا ہے لیکن اے او دو ویکھیا جدو بابا پھر فیض آباد گیا بابا کسے وزیر اگے بھی نہیں جھکیا جدو بھی کوئی جرنیل آیا ہے کرنیل آیا ہے وزیر آیا ہے سارے خادم حسین دے قدماں تے جھکے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول موت دیاں اکھاں چکھاں پا کے گل کر دینے ایک خالد بن ولید ورگے تے پاک عمر سرکار ورگے ہوندے نے حضرت عبداللہ ابن حذافہ سہمی رضی اللہ تعالی عنہ سرکار جدو بادشاہ روم قیصر دے سامنے گئے ادھی دنیا دا لالچ دیتا فرمایا عرب عجم دی بادشاہی ولیا کے حضور دے غلام دے قدمہ چھٹ دے ایک لمحے واسطے بھی میں حضور نال بے وفائی نہیں کرن لگا انہیں ڈرایا دھمکایا انہیں آکھیا اینو بن دے عبداللہ بن حذافہ سہمی نو آپ سب انہا بادشاہ روم نے قیصر نے حضرت عبداللہ ابن حذافہ سہمی نو بن دیتا آپ سرکار نو سنگڑا نال جکڑ کے انہا چواں پاسیاں تے تیر چلائے کوئی تیر حضور دے غلام دے قدمہ تے پیا لگ دائے کوئی حضور دے غلام دے گوڑیاں تے پیا لگ دائے انہا حضور دے غلام عبداللہ ابن حذافہ سہمی دے سارے جسم مبارک دے اندر تیر مار کے جدو حضور دے غلام دا سینہ مبارک حضور دے غلام دے بازو مبارک چھلنی کر دیتے آپ سرکار دیاں اکھاں مبارک جو آنسو آن لگ پہ انہیں قیصر نے آکھیا ایک واری کھلو ویا جے میں نو لگ دے اندے جذبات ٹھنڈے ہو گئے نے جدو عبداللہ ابن حذافہ سہمی نو قیصر دے کوڑ لے کے آئے قیصر آکھیا میں نو لگ دے تو ڈر گئے تیر جو لگے نے جسم چو خون رڑے ہون جھک گیا ہونے حضرت عبداللہ ابن حذافہ سہمی نے فرمایا سوڑے کاس قیصر تو کی سمجھ نہیں حضور دا غلام کو جھک گیا ہونے یا حضور دا غلام ڈر گیا ہونے فرمایا میریاں اکھاں وچوں ڈر دی وجہ تو آنسو نہیں آئے میریاں اکھاں وچوں آنسو اس واسطے آئے نے میرے دل کے اندر رشک پیدا ہویا وے ایتے ایک جان جڑی حضور دے دین واسطے جاندی پئیے میرے دل کے اندر خیال آیا وے کاش میرے جسم سے جتنے لو نے میرے جسم سے جتنے وال نے کاش میریاں اینیاں جانا ہوتیاں میں ایک ایک کر کے حضور دے دین کو مار چھڑنا یا رسول اللہ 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 آپ سرکار نے فرمایا بس جھلا ہو گیا
تو کی سمجھنا اسی تیرے تیراں تو ڈر گئے انہیں تیل دا کڑا گرم کتاب سرکار جاندے رون لگ پہ اس کہ میرا خیال ہے ہین جھک گئے عبداللہ ابن حذیفہ سامی حضور دے صاحب بھی ادھی دنیا دا ولالت دیتا ہے حضور دا غلام جھکیا نہیں نہ گلیاں تے وکن والے نہ نالیاں تے وکن والے نہ سن دنیا لبی تے دین بھی ہتھ ہو گیا ہر شے سن برباد کر چھڑی اونے جدو تیل دا کڑا گرم کر کے تے اوتے لے جان لگے نا اپنی اکھاں چوان سوائے دوبارہ اس پھر پوچھا میرا خیال ہے ہولی ہولی جھکدا پیا آپ سرکار نے فرمایا میرے دل وچ رشک پہ پیدا ہوندا ہے بے تے کچھ بھی نہیں ایک جان ہے حضور دے نام تے جاندی پئی ہے میں تے اس واسطے روندا پیا بس جتنے میرے جسم تے وال نے نا کدی اتنیاں وی جاناں ہوندیاں تے میں ایک ایک جان کر کے رسول اللہ دے نام تے وال اساں ساری زندگی نعرے ہی مارے نے غلامی رسول نے موت بھی قبول ہے جدوں اوکھا ویلا آیا سی بچ کے گھراں وچ وڑ گئے کیڑی سن موت دنیا دار سارے ہن راہ چھڑ گئے ہن کلا جیل تے مردا ہے زمان پارک کے جنہ پارے دیتے ہن تے میرا خیال ہے زمان پارک ال مویا کتا بھی کوئی نہیں جاندا کوئی نہیں نہ جاندا ہن اوتے شاہی کوئی نہیں فرق صرف اتنا ہے انہاں دنیا دار دا پارا دیتا لبیک کڑے حضور دی عزت دا پارا دیتا آج تو میں نے ایک نوجوان محفل تو پہلا ملیا بھائی کاشف اور دوسرا کاشف کدے گیا ساڈا جڑا ایتھے چاہ لے کے آیا او کاشف میں نے لڑکا ملیا وہ پہندا ہے جدو پچھلے سال آپ صاحب ووٹ ہوئے نا ادو میں کلا تحریک دا ایک بندہ آج میں محسوس انج ہو رہا ہے کہ میرا خیال ہے سارے بندے ہی لگتا ہے جنہیں بول دے پہننا میں نے انہاں دے جذبات دس رہے نے کہ رسول اللہ دے غلام بنن دے چکر ہے غلامی دا سرٹیفکیٹ میں نہیں دے کے جاندا حضور دا غلام بنن بڑا اوکھا ہے حضور دا نال عشق کرن بڑا اوکھا ہے عشق جڑا ہے نا اون دے جان بھی جاندی ہے اسی جان دین والے تے جے کوئی نہ غلام ہوئے جدو اساں حضور دے نام تے جاناں واریاں تے پھر پتہ لگے گا حضور دے نام تے جاناں واریاں نے یا غازی ممتاز قادری واری ہے تے یا غازی عمر عبد الرحمن چیمہ ساڈے واسطے جو سرٹیفکیٹ تے نہیں لیکن الحمدللہ ثم الحمدللہ جنہ دے سی غلام ہیں نا بابا جی فرماندے ہیں جھلیو آج ساڈے نال لگ جاؤ بعد ساڈے ورگے بھی تھانوں کوئی نہیں لگدا